پتر علی دے بانگ دتی حضرت صاحب حضرت عباس دی وفا پڑھ گئے میں علی اکبر دی جوانی پڑھنا چاہنا بسم اللہ توجہ ہوئے تا بسم اللہ جی بسم اللہ رستہ مل گئے میں کو جان دے ہو علی اکبر نو جان دے ہو کائنات تے سارے پتر گھول کھتا علی اکبر دی چوٹی تو آئے مجھے دیکھن تو گھول کھتا بسم اللہ علی اکبر آکے بابا ریتلی میدان ہے اپا دا مدینے دے والی آسے اپا تا دار الخلافہ دمشق دے رہنا لے آسے اج ریت ٹیلے نے کتھے آ گئے ہو بابا میرے حسین فرمایا علی اکبر اذان دیونا تیڑا کم میں نمازی بھیجنا پروردگار جنا پتری علی جنا پتری علی دے باغ دتی کربل والے سہرا وچ گئی کب کب دھرتی کربل دی پیا لرزا ہفتو سما وچ کئی کھیر پیندے کئی مسئلہ دے ہن صابر رب دی رضا وچ مغفورا اے جائیں باغ جہاں تے نہیں ملی ارض و سما وچ کون علی اکبر توجہ ہے یوسف نال مثال اکبر دیکھ قاری مشتاق صاحب یوسف نال یوسف لفظ یوسف یوسف نہیں یوسف ہے اذ قال یوسف اللہ دا قرآن دلالت کریں دے لفظ یوسف ہے توجہ کرنی ہے یوسف نال مثال اکبر دی چاڑیں دے ہن انسان یوسف ہاں ایک آیات حسن دی یوسف ہاں ایک صورت حسن دی مطلب کوئی فتوہ ٹھکوائی کھڑا ہوئے میرے کول یا مووی چاہ دے مفتی شواہ کول پوچھ ونجے ہوں دوال میرے پرچے کھڑے ہونے اس واسطے میں آدھا کھڑا یوسف ہاں ایک صورت حسن دی یوسف ہاں ایک صورت حسن دی علی اکبر کل قرآن کہنی چھے بول نہیں پایا سا شیر دا یوسف ہاں ایک صورت کون علی اکبر توجہ کرنی ہے سونڈ کوئی نہیں میں گزارا کرنے مجبوری ہے سجنہ دا حکم ہے توجہ کرنی ہے میرے والوے کھو جنے والے علی اکبر اجازت منگی ہے میرے صحیح فرمایا اپنی ماں کلوان جڑی قرآن کھول دے پڑھ دی بیٹھی ہے علی اکبر کے سڑ مار دیا کہ شمع میں اجازت گنن آیا سینوں میں لیلا جواب دیتے علی اکبر آؤ مدینہ ہویا تمہیں کو ماں سڑیا میں تیرا مول پورا کرا آج کربلا دے ٹبے نے تو موت دی اجازت منگن آیا ہے پر تو جمعہ میں تیرا جوڑا کی دیودیاں لامے والا جوڑا پائی ونج میں کو گھوٹ بڑھ دکھلائی ونج میرا سینہ ٹھنڈا فرمائی ونج کون علی اکبر یوسف نال مثال اکبر دی چاڑے دہن انسان یوسف ہاں ایک آیات ایک صورت حسن دی علی اکبر کل قرآن جہاں چکن لگا پل برچیدہ کل مرسل تھے حیران او جدے پیو کو ملک الموت یکے تیرے پتر دا بہو ارمان تیرے دین کڑیش جی یوسف نال نہیں سمجھے تسی سونڈ اللہ سلو کی تھی بیٹھے ہو میرے نال میرے ساغ باقی بچے کھرن زور لا کے بسم اللہ شراب سارے نہیں ہوندے امبر صاحب سارے نہیں ہوندے شراب سارے نہیں ہوندے یوسف نال مثال اکبر دی چاڑے دہن انسان یوسف ہاں ایک صورت حسن دی علی اکبر کل قرآن جہاں چکن لگا پھل برچیدہ کل مرسل تے حیران جدے پیو کو ملک الموت یکے تیرے پتر دا بہوں ارمان
کون علی اکبر میرے سید نے چوٹی دے سر دے ہاتھ رکھ کے مدینے منہ کر کے نانا تیرے دین کو دیکھ کے اکبر نے نا تاریخ شادی دی بھن کے میرا پورا 18 سالہ دا پیاں دی کمرہ بل کے اے دین تیرے دے دی میرا پتر قربانی دے سی کربل والے بنتے سمگیا بن رہا ریت تتی دے تقدیر خدا دی من کے تیرے دین کو دیکھ کے اکبر نے نا کون علی اکبر اوے والوے اکبر آپ پیو تو کمر بدھائی ون کہیں بد نظرے دی اکبر متا نظر لگی اتے کالی کملی پائی ون میدان دے پاسے پیاویں دی اکبر رج پیو تو صبر کمائی جناب علی اکبر میدان کارزار وال گئے زمین تے آئے ساڑھ مارس بابے کو آئے ہے جیلے حسین گئے جوان بیٹے دی لاش چاہیے توجہ کریں شاعر منزل کو بیان کرنے جنہ کوئی مسئلہ دی دا مر ونجے پیو کھڑدا میت تو دورے کھل پگوں دی دے پیچ میں دل چکوے دی کمر ضرور ہے او میں واری جاواں پیو اکبر دا او جڑا صبر دے وچ مشہور ہے ودا تلیاں ٹیک دے پچھدا ہے کڈے گیا میری اکھیاں دا نور ہے